میں کہاں گا بلاوڑا شریف والے پیر صاحب نو شف اور پھوکا والی سرکار نو کہ ہن تیریاں پھوکا کتھے نے؟ کرونا وائرس نہ دنیا مرن دئی ہے تے میں کہاں گا پھوکا والی سرکار اوتھے جو سارے نو تسبیح منکا پھر پھوکا مار مار کے صحیح کرنا تے آج کرونا وائرس نو بھی کو پھوک مار اینو کلا جاندا کو سپیشل تیارہ 130C او دے تے کرا کے نو کلو چائنا او دے صوبے ووہان وچ تے پیر صاحب عزت ماپ دی میں بہت عزت کرنا ہے بہت اعلیٰ ہستی ہے اسی سب دا احترام کرنے اور ہر مذہبی رہنما دا احترام کرنا چاہیے پر آندے نے پٹھ پوے سونا جڑا کنا نو کھائے وہ سونے دا کی فائدہ جڑا بی بی دے کن کھا جے جے تیریاں پھوکا اج کام نہیں آؤنیاں تے آؤنیاں کدوں ہاں جی بس ایک سپیکر نو لا دو سپیکر تینوں کہ چینہ نو منہ کر چلو کرونا وائرس مکے سچی گل حقتی بادشاہ صاحب میں تے رون جی نام نہیں لیندہ میں سب دا احترام کرنے والا مولوی ہیں میں ہر عالم دین دا ہر پیر دا احترام کرنا ہے ہاں جی کیوں کرنا ہے جڑے پنی کہیں وہ رل کے بہ سکتے ہیں یہی مولوی رل کے بہ سکتے کیوں جی آپ پنی کہیں کٹھے سوٹا لا لیں دے جنہوں نہ لبے انہوں مفتی لوا دیں دے سچی گل کر اوے میں سب نو کہاں گا میرے دوستو سامت آن ایڑا شوف شوف بولو تے اپنی کمر دا علاج دوجے ہسپتال چکراؤن گیا آسٹریلیا چ لوکاں دے علاج پھوکا نال تے اپنے جہاجاں تے واہ بھئی واہ ہیں انا منڈے چرینیاں پوں اپنے پر کریے کی قوم دا وہ جی پھوک نال کینسر مکن دیا ہے ماں بھی انی تی بھی انی پوت بھی انا ہے جوائی رب نے سانو پاگ لایا گو 9 بھی انی آئی کبر ینیاں کرے کی بندہ جتے ہوئے ایک کملہ انہوں سمجھاوے ویڑا جتے ہوئے ویڑا کملہ انہوں سمجھاوے کیٹے دسو بھی اوے پھوکا نہ بھی کینسر مک دے جے بیماریاں پھوکا نہ مکن لگن تے پھر ہسپتال قادری بناؤنے پھر کلیروی صاحب پھوکا ماری ہوندے نے میں ماری ہونا آندے نے بد قسمتی بار بار دروازہ کھڑکان دیئے تے خوش قسمتی ایک بار کہندے نے سستا روے بار بار تے مہنگا روے اچھی بولو ایکو بار ہونو کہندہ جا کام کر چڑکیا نا وَأَمَّا السَّائِلَا فَلَا تَنْهَرْ چڑک دیتا ہے نے سائل چلے گئے ہون وال بھی گئے جبریل کہندہ اللہ جے انجدہ سی تے انجدہ ہی رہن دے نہیں تے جنجدہ ہے سی انجدہ ہی کر دے وہ دے وال بھی گئے صحت بھی گئی لب دا پھر دے پر ہون کتھے لبے پانی پلان تو پچھو تایا کیا کرو جب چڑیاں چوگی کے جا کوڑے دا دروازہ کڑکایا کوڑیا کہندے نے کوڑیا اللہ دے نا تے ایک گاں دا سوال جنہیں تینو صحت دیتی تے مال دیتا دا جا کم کر میں سونے دے چمچے نال جمے آئے سونے دے چمچے نال پلے آئے تو آنا تیرے کول مال نہیں پچھلی کات کسی نو یاد کرائی نا لوکی لڑ پہن دے حالا پچھلی کات نہیں بندے نے پھولنی چاہیے جدو گئے نا کہن لگے ہاں بھائی گل کر کہن لگے اللہ دے نام تے گاں کہندا جا کم کر ہور کوئی آئے گا گاں منگو شام تک میں ویلا چل تیرو منہ پاڑ لیا پتہ کی اندے ایتھے بھی کوئی فقیر آوے تے کبے نہ 100 دا نوٹ لینا تے بندے پتہ کہندے تو ایتھے راس پائی ہے چلے آ انہوں 100 دا نوٹ دے کے جدوں کبے اللہ دے نام تے 100 دے انہوں 100 دے کے سجدے پہ جی اللہ شکر دی تھان تے مینوں نہیں ہوں کھڑا کیتا کہ اللہ تیرا شکر ہے میں نہیں یہ دی جگہ تے کھڑا انہیں موڑ دیتا صحت بھی گئی تے مال بھی گیا جیڑے والے نبی نے دا دروازہ کڑکایا کہ نبی نے اللہ دے نام تے ایک بکری دا سوال ہے جنہیں تینوں اکھیاں دیتیاں نے نبی نہ روندا روندا باہر نکلیا جیڑے والے روندا باہر نکلیا کہندا بول کہندے یار رون لگ پیا ہے انہیں تینوں اجڑ دیتے تو ایک بکری دے نا تے رو پیا ہے نبی نہ کہندا سجنا نا دی وجہ تو رو آئی
ہستی دا تے منگدا ایک بکری جنہیں مینوں اکھاں دتیاں نے نہ ایڈی وڈی ہستی دا تے منگدا ایک بکری صاحب توجہ میرے بچے جنہیں بیٹھے جے کل بڑی وڈی کہن لگے مدنی صاحب کہنے نے نہ ایڈی وڈی ہستی دا تے منگدا ایک بکری جے کدی او دے نام تے ساریاں منگدا میں بکریاں بھی دیندا آپ بھی نوکر بن کے تیریاں بکریاں چھاڑ دو نے او دے نام تے تو منگیاں نے بکری ایک جے کدی ساریاں بھی منگدا وا مما رزقناہم ينفقون میں تے او دے دتے چو تینوں دینی میرا تے ہے ہی نہیں کچھ جبریل نے جفا پا لیا کہنے جی میں تے صرف تانوں ازمان آیا سا تسی اللہ دے امتحان چ پاس ہو گئے جی اللہ نو بکریاں دی کی لو ابراہیم علیہ السلام کھڑے نا فرشتان کے اندر اللہ اکبر اللہ اکبر خلیل اللہ کہندے نے میرے یار نو وڈا کہن والیا ذرا ایک وراں پھر کہہ چس بڑی آئی ہے کہندے نے مینوں دیویں گا کی تیرے یار نو وڈا کماں تے دیویں گا کی کہندے نے کہتے صحیح تینوں 50 بکریاں دیواں گا اللہ اکبر اللہ اکبر کہندے نے ہون کی دیویں گا کہندے پھر کہہ تینوں 100 بکریاں دیواں گا تے جدے تے ہاتھ رکھیں گا تیری مرضی دیاں دیواں گا کہندے اللہ اکبر اللہ بہت بڑا ہے کہندے نے ہون کی دیویں گا کہندے کہتے صحیح میں تینوں ساریاں بکریاں دیواں گا اللہ اکبر کہہ اللہ بہت بڑا ہے جبریل کھڑے نے فرشتے کھڑے نے ویکھن دے نے خلیل کیوں بنایا ہے کہن لگے نے اللہ دا نام لیا بلند کیتا اللہ دا خلیل بولیا کہندے بیلیا ایک بار پھر کہے اللہ بہت بڑا ہے کہندے ہن کی دے گا کہندے نے او دے نام تے بکریاں دیاں گا کہندے نے ہن تے ساریاں میریاں نے ہن کی دیویں گا کہندے نے تیرا نوکر بن کے تیریاں بکریاں چارا کراں گا کہندے نے